تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک دی ذات پاک دے غلاموں توجہ فرماؤ، جس وقت تلاوت فرمائیے نے خیمے پاک دے وچوں ایویں ٹرن دی آواز آئیے، سیدہ طیبہ پاک سکینہ سین ملکہ جنت چرے ویلے ایویں خیمے پاک تو باہر تشریف کھینے چاچے غازی عباس دے آقا ایویں دامن کنو پکڑے دن عرض کرے دن چاچا غازی مسلمانوں سیدہ سکینہ پاک نے چاچے غازی عباس دا دامن پکڑے عرض کی تھی چاچا 7 کو پانی بند تھے 7 گزر گئی ہے 8 گزر گئی ہے 9 گزر گئی، توجہ ہے ایمان والا، 9ویں دے پچھاویں ڈھل دے پن۔ اللہ اکبر کبیرہ۔ چاچا غازی میں کو پیاس لگی ہے، مسلمانوں دھیری والے بیٹھے کیا منظر ہو سی تریڈی دی پیاسی سکینہ جس وقت غازی پاک کو عرض کی دعوں سے مسلمانوں آج تھی نہر پیچ منگے بابے کنو نہ ہو مل بابے دا جگر پھٹن تے آوے دے کیا منظر ہو سی جس وقت غازی پاک کنو سکینہ پاک نے پانی منگیا ہو دلے دے نیوے درد پانی منگیا ہو سی غازی عباس پاک نے سیدہ ملکہ جنت سکینہ پاک کو سینے دلا لے عرض کی تھی سکینہ پاک نے چاچا ذرا ڈھیر بنو آپ ایویں خیمے پاک دے اندر پہنچے ون کے ایویں 6 مہینے دے معصوم بچے کو چاہتے نے جی میں قرآن دا قاری قرآن کو سینے نال لے اللہ اکبر کبیرہ۔ نبی پاک دی ذات پاک دے غلاموں اصغر پاک کو چاہ کے آئیے اے کون اصغر پاک ہے سکے بھیڑ بھیرائیں سیدہ سکینہ پاک اور علی اصغر پاک جدہ ٹورن مدینہ پاک دے وچوں رستے پاک دے اندر سکینہ پاک کئی ویلے اصغر پاک دا چولا پئی دھوئے دیئے کئی ویلے اصغر پاک کو غسل پئی دے دیئے کئی ویلے اصغر پاک دے زلفے وچ کنگھی پئی دے دیئے اللہ اکبر کبیرہ۔ سکینہ پاک چرے ویلے چاہیے اصغر پاک کو آدھیے چاچا غازی اے دیکھو میرا اصغر بیرا اما پاک چھولی وچ پئی بیٹھی ہے اصغر کو دلوے دی بیٹھی ہے اصغر کو سوہا کروے دی بیٹھی ہے آدھی اصغر پتر اٹھی اما رباب کو سجان میں تیری اما اصغر پتر اٹھی میں الوے دیا اصغر پاک ایویں زبان پاک کٹ کے اپنے خشک لباں دے اتے لیندے تے زبان حال دے نال لیندے اما جے کچھ کر سکدی آئی تے ایک گھٹ پانی دا اما جے کچھ کر سکدی آئی پانی دا گھٹ پلا مسلمانوں پانی نہ ہوئے روٹی نہیں پکدی پانی نہ ہوئے سالن نہیں بڑھدا کئی تاریخ والا نہیں دکھا سکدا جو حسین پاک دی اولاد بلکہ نبی پاک دی اولاد بھوک دی
وجہ تو رونے ہوئے صبر دا مقام ہم صابر لوگ اللہ اکبر کبیر درد والو بیٹھو اللہ مجھے تے کہنے میں یہ بات دا ذکر چنگا لگتا پہ اہل بیت دا ذکر چنگا لگتا پہ اچھا بولے جا سبحان اللہ اللہ اکبر کبیر نبی پاک کی ذات پاک دے غلاموں جناب اصغر پاک کو جرے ویلے سکینہ پاک چاہیے مفتی محمد عبداللہ صاحب لکھی بیٹن جناب غازی عباس پاک نے جواب دیتے سکینہ میری تھی پریشان میں تھی جے تو تریڈی دی پیاسی آئی آج تیرا چاچا زندہ بیٹھے ویدہ پانی گھنندہ اللہ اکبر کبیرہ مسلمانوں توجہ فرماؤ جس وقت غازی عباس گھوڑے دے اتے قدم پاک رکھے نے گھوڑے کو دریائے فرات کنارے دی طرف ننے موڑا سرکار سیدنا حسین پاک دی پاک بارگاہ دے اندر پہنچن حسین پاک دی نظر پئیے جناب غازی عباس پاک دے اتے ولایت دی آنکھ نال اٹھنے غازی عباس کو سکینہ نے سوال کیتے فرمائے حسین جناب حسین پاک نے فرمائے غازی کیویں آئی حسین میں کوئی اجازت دے میں دریائے فرات کے کنارے دے بنیا سکینہ دے نال وعدہ کر کے آیا سکینہ پاک واسطے پانی گھننا وا حسین پاک دے اکھی وچوں نیر جاری تھی گن پر میں نے غازی میری کنڈ خالی نہ کر غازی بھیرا دیا بابا ہو دیا میرے بازو خالی نہ کر اللہ اکبر کبیرہ میں اجازت نہیں دے دا مسلمانوں پچھو انہاں بیراوہ کنو جنہیں دے مسئلہ دے گھوٹ رب کو پیارے دی گئے نوجوان جمعے لوگ آدم پیو بڑھڑے کو ہیویں میت نال نہ مانڈو مونا دیکھن دو بڑھڑا پیوے متا برداشت نہ کر سکے مر پوے بڑھڑی اماں کو میرے نہ مانڈو کیا منظر ہو سی جس وقت حسین پاک نے غازی پاک کو فرمایا ہو سی غازی میری کنڈ خالی نہ کر میری کنڈ خالی نہ کر اللہ اکبر کبیر جس وقت غازی پاک روانہ تھا سکینہ پاک خیمے پاک تو بارو تشریف گھن رہی ہے آدھیے چاچا غازی پانی گھننے ہوئے توجہ میرے جملے دے اٹھتے کرنے جس وقت پوچھے سکینہ پاک نے چاچا پانی گھن نہیں جناب غازی پاک دا سر پاک سکینہ دے گوئی میں رو کے فرمائنے میری دھی سکینہ تیرے بابے اجازت نہیں دیتی مسلمانوں توجہ ہی نہیں کرنی ہے سکینہ پاک دے اکھی بھی چنیر جاری تھی گئن رو دے وقت چپ کر گئن پچھے غازی پاک